82، 8225 روپے جی، 8225 روپے جی، 8225 روپے جی، محمود۔ السلام علیکم سجنو، بیلیو تے مترو، تہاڈا کی حال چال اے؟ امید اے سارے ٹھیک ٹھاک ہون گے تے ودھیا ہون گے۔ لہندے پنجاب تے چڑھدے پنجاب ماشاءاللہ۔ تے اج اسی کھڑے آں ڈسٹرکٹ رحیم یار خان تے اپنی منڈی غلہ منڈی خان پور دے وچ۔ میں تہانوں دکھانا پیا ہیگا کہ کپاہ دا سیزن آ تے منڈی بھری پئی اے کپاہ نال۔ تے اج the rate we دساں گے، اپنی خان پور دی جیہڑی اے نا منڈی، اوہ وی دکھاواں گے۔ ایہہ دیکھو ماشاءاللہ ہلچل مچی پئی اے، چاروں طرف پھٹی پھٹی آئی پئی اے، منجی آئی پئی اے تے رونقاں تے بہاراں لگیاں پئیاں نیں۔ اج بڑا رش ہیگا، کپاہ ہی کپاہ ہیگی غلہ منڈی خان پور دے۔ ریٹ ہیگا 6500 توں لے کے تے 8500 تک۔ دیکھو دڑے لگے پئے نیں، کتے گڈیاں کھڑیاں نیں۔ نال جڑے رہو، چینل پنجابی ببلو ولاگ نوں لائک، سبسکرائب تے شیئر کرو تے تہانوں خان پور غلہ منڈی دے تازہ ترین جیہڑے ریٹ نا، اوہ دسدے آں بئی کی ریٹ نیں۔ ایہہ لو جناب اعلیٰ، ہر پاسے رش ہی رش ہیگا تے تہانوں جیہڑا نا دکھالدے ہیگے ریٹ ایتھے۔ تے ایہہ ویکھو رکشے کھلوتے نیں، لوک کھڑے نیں تے چلدے آں ہن آپاں بولی دے اتے۔ چلو بولی تے پہنچ گئے الحمدللہ نال۔ 82، 8225 روپے جی، 8225 روپے جی، 8225 روپے جی، محمود۔ ہو گیا، ٹھیک اے جی۔ 8200 روپے صداقت صاحب، سوا جی۔ 8225 روپے، 8225، 8225، 82.5 روپے، 82.5، 83.75، 8300 روپے، 83.25، 83.5، 84.75، 84، 8400 روپے، 84.25، 84.5، 85.75، 8500 جی، 8500 جی۔ 85.25، 85.5، 85.75، 85.75 روپے حاجی غلام۔ 85.75، 8500 روپیہ جی، 8500، 8500 روپیہ لکھو گے جی، محمود ٹریڈر جی، 85۔ جی، رات the time اے تے ہلے جیہڑی اے نا منڈی بھری پئی اے تے بولی ہو چکی اے تے آہ دیکھو مال جیہڑا نا بھریا جا رہیا۔ کیا کھوائی؟ کیلے کھوائی؟ سستے کیلے؟ اچھا۔ بوتل پلائم نے 1.5 لیٹر۔ اچھا جی، چلو جی۔ ہن جیہڑی نا کپاہ بھر ہوندی پئی تے رات دے 12-1 وج جاندے نیں کپاہ بھردے بھردے۔ ہالے سارا مال بھرن والا پیا وا۔ ایہہ دیکھو کچھ پلیاں بھر لئیاں نیں تے ایویں سارا دن منڈی the routine رہندی، منڈی دا کم رہندا تے رات نوں 12-1 وجے جیہڑا نا گھر جانا پیندا اے۔ دیکھو ساری منڈی گڈیاں لوڈ ہوندیاں پئیاں نیں تے اج ماشاءاللہ پھٹی the rate جیہڑا نا اوہ چنگا رہیا ہیگا، 6500 توں لے کے تے 8700 تک جیہڑا گیا الحمدللہ نال۔